یا رسول اللہ یا حبیب اللہ میرے آقا تیرے ذکر چ لنگ جائے پل جیڑا کملے والے آئے ہو جی زندگی دے تیرے عشق چ سارے آمد جانا اوہ فقر تے ہو کلندری ناصر واسطے ناصر واسطے ناصر واسطے تاج سکندری ایک لکھ تے کئی ہزار وچوں ایک لکھ تے کئی ہزار وچوں کملی والا ہے حمد صفات ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد دنیا میں احترام کے قابل ہے جتنے تیرا نام تو جاوے تا پھر آکی تے دکھا سکھا وچے اے سارے لو سدیا کا دکھ دیا بھی تا پھر سونے دی انگلی لپی ہوئی اے میرے سونے دی انگلی مالی ماں فرما رہی ہے سرکار دو سال دن نا ٹر دے پہنا تے مالی مان کی کیا کہ میں تے سونے دی انگلی لپی ہوئی اے میرے سونے